اعوذ باللہ من الشیطان الرجیم۔ پناہ مانگتا ہوں میں اللہ کی شیطان مردود سے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ فرما دے نے جے تو اللہ نو نہیں دیکھ رہا، اللہ تے یقینا تینوں دیکھ رہا ہے۔ حضرات سونے پیغمبر دے فرمان چو پتہ کی چل گیا، احسان اے دا نام ہے کہ نیکی کرنا، لیکن نیکی اس طریقے نہ کرنا کہ جدوں بھی نیکی کرو تے اے کرو اور کوئی دیکھے نہ دیکھے میرا اللہ مینوں۔ سبحان اللہ، اور کوئی دیکھے نہ دیکھے مینوں میرا رب۔ دیکھو بھئی اگو ماشاءاللہ رمضان شریف آ رہا، اللہ ساڈے نصیباں کرے، اللہ دیاں بہاراں نصیب کرے۔ رمضان شریف دا روزہ مسلمانوں تساں نے رکھنا تے روزہ رکھ کے دوپہر دا ٹائم پیاس لگ جاندی ہے، بھوک لگ جاندی ہے، بندہ اندر وڑ کے بہ گیا ہے، اندر جس ویلے کلا ہے کھانا بھی موجود ہے، پینا بھی موجود ہے، ہن وچوں آواز آوندی ہے، ٹھڈ وچوں آواز آوندی ہے، بھوک نال برا حال ہویا ای، آون دے، اندر کلا بیٹھا آون دے، کھا پی کے باہر نکل کے ہونٹاں تے زبان پھیر کے آخی روزہ بڑا لگا، یہ سارے من لینا۔ باہر نکل کے زبان پھیر کے آخی روزہ بڑا لگا تے سارے من لینا ہے، لیکن دل تقوی ہا ہونا، دل جڑا تقوی دا ایمان دا مرکز اے دے چوں آواز آوندی ہے، نہیں کھانا نہیں پینا، اور کوئی ویکھے نہ ویکھے جدے واسطے روزہ رکھیا ایو اندر بیٹھے نو بھی فإنہ یراک۔ حضرات سے واسطے اللہ نے نیکی دا ثواب تے اجر بڑا رکھیا ہے۔ اللہ پاک نے روزے دا بدلہ جنت عطا کیتی ہے، روزہ جہنم تو ٹال بنا دیتا ہے، روزہ خیر و برکات بنا دیتا ہے۔ حضرات کیوں بنا دیتا ہے کہ اے دے اندر احسان بڑا ہے۔ آؤ ایک اور بات احسان دی کراں، دیکھو نا بندہ احسان کردا روزہ رکھدا تے اللہ بہتر بدلہ بھی دے دیندا ہے، کیونکہ حل جزاء الاحسان الا الاحسان۔ اچھا ایک میں گل جاندیا کر دیا، میں کوشش کراں گا نبی پاک دی سنت دے اوتے چلاں، کیونکہ میں اہل حدیث ہاں۔ ساری کوشش ہوندی ہے قدم قدم تے اسی جڑا کم کریے نبی پاک دی سنت دے مطابق ہوے، لیکن کسی ویلے بھول کے کو کام ہو جائے تو اللہ ساڈا معاف کر دے۔ ایک آدمی خطبہ دے رہا، خطبے تقریر دے دوران دو ہاتھاں نال مسلم میں چلتا، ایک صحابی نے دیکھا، کہنے لگے اللہ تیرے ہاتھاں نو تباہ کرے، اور تو اے نواں دو ہاتھاں نال کتھوں طریقہ کڈ لیا، جبکہ میرے نبی خطبہ دیندے تے شہادت دی انگل دا اشارہ کریا کردے سن۔ میں جدن دی حدیث پاک پڑھی میں بہت کوشش کر رہا ہوں، بہت کوشش کر رہا ہوں اپنے آپ سے کنٹرول کراں، اللہ سانو کنٹرول دی توفیق دے وے، لوکی خوش ہون نہ ہون او ہو گیا تے سارے ہی ہو جان گے۔ حضرات ذرا توجہ، میرے دوستو عرض کر رہے ہیں اللہ پاک دے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم، میں گل دی صاحب تاں کیتی جے کسے لو ہو گیا نا وعدہ کٹا پچھلی عادت جو پئی ہے، اے نہ آخیا جا آپ ہی ڈکیا سو تے آپ ہی کرن لگ پیا سی، میں کنٹرول کراں گا۔ اللہ پاک دے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا صحابی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ سفر تے جاندے نے تے اے میں بیان کرن لگا سیر اعلام النبلاء، حافظ ابی رحمۃ اللہ دے تاریخ دی کتاب ہے، او دے اندر صحیح سند دے نال موجود، اور امام بہقی رحمہ اللہ نے بھی سو قبرا اندر نقل کیتا ہے۔
حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ سفر تے جا رہے نے تے نال انہاں دے ساتھی نے دوپہر دا ٹائم ہویا تے ایک جگہ تے پڑاؤ ڈال دے نے ہن حضرت عبداللہ تھکے نے سو جاندے نے ساتھیاں نے کھانا تیار کیتا جس ویلے بیدار ہوئے تے کھانا انہاں دے اگے دسترخوان تے رکھیا حضرت عبداللہ بن عمر نے دیکھیا کہ چرواہاں کولوں بھی گزردا ہے پیا آ فرماندے نے اللہ دے بندے آ تعالی الی السفرہ او اللہ دے بندے اے دسترخوان تے آ جا تینوں کھانا کھلائیے او چرواہاں کو جواب دیندا انی صائم میں تے روزے دار حضرت عبداللہ فرمان کہ تو روزہ رکھیا ہاں میں روزہ رکھیا تو روزہ رکھیا ہاں بھی روزہ رکھیا یار اتنی سخت گرمی اتنے لمبے دن اور ایڈا مشکل کام بکریاں چارنا سارے شکر گڑیے بہتے جانتے ہونے ہیں ماشاءاللہ کیونکہ ادھر بکری کا مال کافی پایا جاتا ہے اور بھی کئی علاقے جتنے مویشی مال نے سب تو زیادہ ستاؤن والا اگر کوئی مال ہے تو بکری بخاری شریف چاہتا ہے نا نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے آپ فرماندے نے لوگوں جننے بھی اللہ دے نبی ہوئے نے اللہ نے سارے تو بکریاں چروائیاں نے صحابہ کہندے نے سونیا کیا تساں بھی چاریاں نے آپ فرماندے نے ہاں ہاں میں بھی کرا ریت دے بدلے مکے والیاں دیاں بکریاں چاریاں نے کرا ریت قرات دی جمع ایک سکہ ہے یعنی پیسہ کرنسی ہے فرمایا میں بھی مکے والیاں دیاں بکریاں چرائیاں نے حضرات اللہ پاک نے سارے نبیاں دے کولو بکریاں کیوں چروائیاں فرمایا نبوت دا اعلان کرن تو پہلا سارے بکریاں چارو کیونکہ بکری بڑا شیطان والا مال ہے تہاڈا غصہ سارا اے دے تے نکل جاوے نالے تہاڈی مشق ہو جاوے جویں بکریاں ستاندیاں نے اے غصہ تے کنٹرول کرنے ہیں تانوں قوماں نے ستانا غصے تے تساں کنٹرول کرنا ہے اللہ اکبر حضرت علامہ احسان الہی صحیح رحمت اللہ علیہ انہوں نے والد گرامی حاجی ظہور الہی رحمت اللہ علیہ اللہ اس مرد مجاہد دی قبر منور فرمائے یار جذبات بڑا رکھتے سن اپنے سینے میں ادو مسجد فاطمہ وچ خطیب سا میرا انداز انہوں کا ذرا بابا لہجہ اچھا سی گل کرنا سخت جا مینو کہنے لگے مولوی صاحب یہ خطیب بننا چاہتے ہو تبلیغی جماعت والوں کو چلے لاؤ میں ذرا دینی طور سے آخیا میں کہ حاجی صاحب حدیث ہو کے مینو کدھر دعوت دین دے کہنے لگے مولوی صاحب تمہیں حدیث یاد نہیں سارے نبیاں تو اللہ نے بکریاں چروائیاں میں کیا واہ حاجی صاحب بڑا استدلال کیتا ہے کمال تہاڈے استدلال کہن لگے تبلیغی جماعت والے پنڈ پنڈ جاندے نے لوکاں دیاں جھڑکاں کھا کھا کے عادی ہو جاندے نے لوکی یہ ستاندے رہندے نے اساں نیکی کردیاں رہن کہندے مشق کران واسطے میں کہیں نہ اٹھے جاؤ ماشاءاللہ ہن تے اللہ تعالی صحت دے ساڈے حافظ محمد یا عزیز میر محمدی حافظہ اللہ انہوں نے صحت دے تندرستی دے انہوں نے تبلیغی جماعت بنائی ہے جو خالص کتاب و سنت دی تبلیغ کرتے ہیں 15 روزہ جماعتاں نکلدیاں نے ماشاءاللہ تو خیر عرض کر رہا تھا اللہ پاک دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا صحابی حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ فرماندے نے اللہ دے بندے ایڈے مشکل کام اندر اور ایڈے مشکل موسم اندر تو روزہ رکھے آئے چرواہا کہندا حضرت جی کوئی گل نہیں چرواہا کہندا میں تے غنیمت جاننا وا انہاں دناں وچ میں روزہ تے رکھنا وا یعنی انہاں نے قیامت وال اشارہ کیتا کہ او دیہاڑے نالوں تے پھر بھی یہ دیہاڑا سوکھا ہے اشارہ در کیتا
حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ بڑے متاثر ہو جاندے نے او دے تقوی تے نیکی تو تھوڑی دیر گزر دیے تے کہندے نے دا میں امتحان تے لواں. یہ واقعہ متقی ہے کہ ہمیں صوفی ہے؟ اور صوفی جڑے ہوندے نا کئی صوفی ہاتھ میں تسبیح پھڑی ہوندی ہے او بغلا ویکھیا تساں کبھی پانی بیٹھا یعنی ٹومب مار کے اس طرح بیٹھا ہوندا جویں یہ تو وڈا بھلا مانس ہے ہی کوئی نہیں. وہ ڈڈی سامنے آ جاتی ہے بیچارا بھلا مانس نے مینوں کی آخنا. وہ صوفی سمجھ کے سامنے آتی ہے مارتا چونج او گیا ہے. کئی صوفی اج کل دے اتو اتو لا الہ تھلیو تھلیو ہور سلا اللہ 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 اتو اتو اللہ تھلیو تھلیو وٹے ترو تے چیز 1 کلو لیاندی ہے تے گھر آوندے 3 پائی رہ جانی ہے. نیکی کرن دے ہیں نا سانو کہڑا رب دیکھن دے ہے اسی نیکی کرن دے ہیں تے بڑی بہادری کرنے اسی اور نہ بھائیو اللہ دیکھ رہا ہے. حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ فرماندے نے اج میں انہاں دا امتحان لینا ہے پلا کنا کو متقی بندہ ہے. حضرت عبداللہ فرماندے نے اچھا اللہ دے بندے 10 بکریاں تیریاں نہیں کہندا نہیں بکریاں فلانے بندے دیاں نے میں او دا غلام ہاں تے بکریاں چارنا وا. حضرت عبداللہ فرماندے نے اچھا اس طرح کر ایک بکری وچوں بیچ دے. کہندا جی کیوں بیچا؟ مالک پوچھے گا. کہندے نے دس تیرے مالک دا تیرے تے کنا اعتماد ہے؟ کہندا جی میرے مالک دا میرے تے اینا اعتماد ہے اگر میں شاماں نو جا کے کواں ساریاں بکریاں بگیاڑ کھا گیا تے میرے مالک نے میری گل من لینی ہے یعنی وہ میرے تے اینا اعتماد ہے. تے کہن لگے جی اینا اعتماد ہے تے اللہ دا بندیا ایک بکری دے چھڑ پیسے لے لے ذبح کرنے گوشت بھی لے جی شام نو جا کے کھا لیں پیسے بھی لے گوشت بھی لے کچھ اسی کھانے کوئی تو شام نو جا کے آخ بھی بگیاڑ کھا گیا تیری مالک نے گل من لینی تینوں نے کیا کرنا. ہائے ہائے ہائے. حضرت عبداللہ نے جس ویلے اینی بات کہی تے چرواہا تڑپیا تڑپ کے کہندا این اللہ یا عبداللہ مالک نو تے پتہ نہیں چلے گا لیکن رب کتھے گیا؟ کیا رب مینوں دیکھ نہیں رہا؟ میرے مالک نو تے پتہ نہیں چلے گا وہ تے میری گل مان لے گا بگیاڑ کھا گیا ہے انہوں کیویں میں آکھاں گا بگیاڑ کھا گیا ہے. فَإِنَّهُ يَرَاكَ نیکی ہوے جڑی اونوں بہان واسطے کیتی جائے. حضرت عبداللہ رضی اللہ عنہ بڑے دے تو متاثر ہو جاندے نے اس دے مالک دے کول گئے. مالک نے جے کہ کہندے نے اللہ دے بندے بکریاں خریدنا چاہنا ساریاں بکریاں خریدیاں غلام بھی خریدیا. غلام نو دے مالک دے سامنے لے آئے آ کے کہندے نے اللہ دے بندے اے تینوں میں تیرے مالک تو خرید لے آئے. او کہندا جی میں تے غلام جناب اگے میں انہاں دی غلامی کردا تساں خرید لیا تے تہاڈی غلامی پا کراں گا. آپ فرماندے نے نہیں سنتے صحیح طرح اللہ دے بندے تینوں میں تو خرید لے آئے آ بکریاں بھی خرید لیاں نے جا تیری نیکی تے تقوی تے میں اینا متاثر ہویا وا تینوں میں خرید کے آزاد کیتا تے بکریاں بھی تینوں دے دتیاں نے. حل جزاء الاحسان الا الاحسان. اللہ پاک فرماندے نے نیکی دا بدلہ آواز نہیں آئی نیکی دا بدلہ اب دیکھو نا انہیں نیکی اللہ دے واسطے کیتی ہے اللہ نے نیکی دا بدلہ دنیا تے دے دیتا ہے. حضرات ایک اور قرآن دا مقام پڑھا اللہ دے قرآن دے وچوں ایک سونے جوان دی نہ گل سنان لگا. قرآن پاک تے غور کر دے جایا جے اس جوان دا نام ہے حضرت یوسف علیہ السلام. اجے نبوت دا اعلان نہیں کیتا نبوت دا اعلان نہیں کیتا ہے نبی نے کیونکہ جڑا نبی ہوندا اللہ دے ہاں تو پیغمبر ہوندا جمدا ہی پیغمبر ہوندا ہے.
لیکن اعلان نہیں کیتا جوانی بڑی ہے حسن و جمال اللہ نے بڑا دیتا ہے جڑے گھر وچ رہندے نے تے او گھر والی بی بی قرآن کہندا ورا ولما بلغ اشدہ جس ویلے جوان ہو جاندے نے ورا ودت التی ہو فی بیتھا عن نفسہ وغلقت الابواب وقالت حیت لک قال معاذ اللہ پاک دے قرآن نے بیان کر دیتا ہے جڑے گھر اندر حضرت یوسف پیغمبر رہندے نے او گھر والی بی بی براودت غلتی ہوا فی بیتھا عن نفسہ حضرت یوسف پیغمبر نو راودا یراودو برائی دی ترغیب دلانی برائی دی رغبت دلانی فرمایا اینو برائی دی رغبت دلاندی رہی آخر حضرت یوسف نو کسے بہانے اندر لے جاندی ہے وغلقت الابواب تکبیر اللہ تو برکتاں نہ نوازے میں تواڈے جذبات دی قدر کرنا لیکن کوشش کرو جو میں اج تانوں سمجھاؤن لگا نا او چیز نو اپنے دلاں تے ٹکانا دینا جے اللہ چیزاں ساڈے سینے دے وچ بٹھا دے حضرت یوسف علیہ السلام جناب یوسف پیغمبر علیہ السلام نو اندر لگی تے دروازے بند کر دیتے نے تے تسی میری طبیعت تو واقف نا راہ جاندیاں جڑیاں کچیاں چیزاں آن میں انہوں چھڑدا نہیں جاندا بلکہ انہاں دے نخیڑے کردا جانا ایتھے کہ روایت تفسیراں نے لکھی ہے بیان بھی ہوندی ہے کہ عزیز مصر دی بیوی نے جدا نام لوکاں زلیخا مشہور کیتا لیکن قرآن و سنت جو نام ثابت نہیں عزیز مصر دی بیوی جو قرآن نے کہا ہو تسی کہہ لو عزیز مصر دی بیوی وہ دا بوت پیا سی اتنے کپڑا پایا بیان کردے نے لیکن ہے جھوٹ جے بیان کردے تفسیراں والیاں بھی بیان کیتا ہے جھوٹ ہے کپڑا پایا یوسف علیہ السلام فرمانے یہ کیا میرا رب ہے میرے سامنے برائی کردے شرم آندی کہنے لگے تو جھوٹے تو ڈرن ڈئی میں سجے تو نہ ڈراں بہرحال اے دا اگلا پوائنٹ بڑا زبردست ہے دلاں نو ہلان والا پر ہے جھوٹ تے مبنی کریے کی چھڑ دینے ہیں کیونکہ سچ بڑا ساڈے کول اللہ دے فضل نال قرآن دی بھریا پیا سمندر ہے وہ بعض دفعہ نا اس طرح بھی بھلیکھا سانو کئی بار لگ جاندہ کہ جھوٹ دی تردید کردے کئی بار جھوٹ بول جانے ہیں قصدن نہیں کئی پتہ ہی نہیں مثال دے طور تے کئی حضرات اسی بیان دا بعض کرنے ہیں نا جھوٹ دی تردید اندر مضمون پھر نبی علیہ السلام کو بندہ آ گیا کہنے گا یا حضرت میں جھوٹ بولنا شراب پینا بدکاری کرنا چوری کرنا تے نبی پاک نے فرمایا جھوٹ چھڑ دے باقی سارے کام کریا بڑی مشہور بات ہے لیکن ہے جھوٹ ہے بالکل واضح جھوٹ ہے اور کتنے ضعیف روایت بھی نہیں من گھڑت بنائی ہوئی پتہ نہیں کنے کتنے بہ کے بنا چلی مشہور ہو گئی ہے نبی پاک وال منسوب کر دیتی کہ نبی پاک فرماندے نے جڑی بات میں نہیں کہی اگر کوئی بندہ کبھی آ گل نبی پاک نے کہی اپنا ٹکانا دوزخ میں سمجھ لے حضرات ہن دیکھو نہ ہووے اللہ دا نبی تے دیوے برائی دی اجازت ہے جی اس بندے نو اللہ دے نبی نے آکھیا ٹھیک ہے تو بدکاری کریا چوری کریا ہووے اللہ دا نبی تے دیوے بدکاری دی اجازت یہ تے گل ہی نہیں بنتی چلو خیر اگے چلا اس موقع تے حضرت یوسف علیہ السلام فرماندے نے قال معاذ اللہ بی بی اللہ بچاوے اللہ بچاوے اللہ بھی پناہ اللہ بھی پناہ اللہ بچاوے اللہ بچاوے میں یہ کام نہیں کرنا حضرات جس ویلے بی بی بار بار کہندی ہے ہائی طلاق لفظ عربی نہیں یہ اجمی لفظ عربی وچ استعمال ہویا ہے جی میں عمر حضرت عمر دا نام ہے نا عمر کڈا مشہور نام ہے عمر لفظ عربی نہیں اجمی استعمال عربی چ ہویا ہے حضرات یہ عربی وچ معنی ہے ہلما آؤ ہائی طلاق آؤ ہلما عربی چلو کہتے ہیں ہلما
فرمایا وہ کہندی ہے ہئی تالک حضرت یوسف فرماندے نے معاذ اللہ بی بی اللہ بچاوے مینوں اللہ دی پناہ میں ہو جے کم دے نیڑے نہیں جانا حضرات ان اگلے لفظ میں چھڑ دیتے نے بعد میں پڑھنا وا اس تو اگلی روایت پڑھنا اللہ فرماندے نے والا قد ہمت بہی وہم بہا لولا ارآ برہان رب كذلك لنصرف عنه السوء والفحشاء إنه من عبادنا المخلصين اللہ پاک دے قرآن میں بیان کر دیتا ہے اللہ پاک ارشاد فرماندے نے فرمایا والا قد ہمت بہی وہم بہا عورت نے بھی اپنی پوری کوشش کی تھی وہم بہا تے یوسف نے بھی پوری کوشش کی تھی ایتھے ہن کئیاں نے دا ترجمہ کر دیتا ہے کہ جناب عزیز مصر دی بیوی بھی برائی کرن دی پوری کوشش کی تھی یوسف نے بھی ارادہ کر لیا نا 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 یہ ترجمہ حضرت یوسف دی نبی دی شان دے خلاف ہے ایدا ترجمہ کی بنے گا والا قد ہمت بہی وہم بہا عورت نے بھی پوری کوشش کی تھی کہندی رہی ہئی طلاق یوسف نے بچن دی کوشش کی تھی کہندے رہے معاذ اللہ ایدا ترجمہ انہیں اپنی کوشش کی تھی اللہ پاک فرماندے نے لولا ارآ برہان رب كذلك لنصرف عنه السوء والفحشاء انه من عبادنا المخلصين اللہ دے قرآن میں کیا دیتا انه من عبادنا المخلصين اللہ پاک ارشاد فرماندے نے حضرت یوسف اگر برہان نہ دیکھ دے لولا ارآ برہان ربی اگر اپنے رب دی برہان نہ دیکھ دے حضرات برہان کیے ایتھے بھی کئیاں نو پریکھا لگ گیا کئیاں تفسیراں والیاں بڑے بڑے من گھڑتک وال نقل کر دیتے نے کئیاں نے اے بھی نقل کر دیتا ہے حضرت یوسف نعوذ باللہ برائی تے تیار ہو گئے نعوذ باللہ کئیاں لکھیا تیار ہو گئے تے اتے چھاتے نظر ماری حضرت یعقوب علیہ السلام ایک سوراخ جو نظر آئے منہ چنگلی پائی نہ اے نہ کم کری نہ انگل دے اشارے کرن دے حضرات اے روایت بھی نقل کی تھی لیکن اے روایت جھوٹ ہے سدی صغیر کذاب راوی دا قول ہے نبی دی شان دے خلاف ہے بلکہ نبی دی گستاخی ہے ایک روایت اور دے وچ ہوندا ہے جبریل آئے انہوں نے سینے تے ہاتھ رکھیا انہوں نے سارے جذبات ٹھنڈے ہوئے یہ بھی غلط ہے ہن صحیح کی ہے صحیح ہوے جو قرآن نے بیان کیتا ہے اللہ دے قرآن نے کہہ دیتا ہے کہ انہاں دے دلیل کیڑی مل گئی برہان کیڑی ملی قرآن پاک نے بیان کر دیتا ہے انہ ربی احسن مثواج انہ لا یفلح الظالمون اللہ پاک فرماندے نے کہ حضرت یوسف نو دلیل کیڑی مل گئی حضرت یوسف نو کہندے نے اللہ دی اے بندیے تو مینوں برائی دی دعوت دینی ہے میں برائی نہیں کرنی کیوں نہیں کرنی میرے اللہ نے میرے تے بڑا احسان کیتا بھراواں نے کھو اندر سٹیا میرے اللہ نے کھو وچوں بچایا بھراواں نے قتل دا ارادہ کیتا اللہ نے بچایا کھو وچ سٹیا اللہ نے بچایا پھر کھو چوں کڈ کے انہاں نے بیچیا غلام بنایا لیکن اللہ پاک نے مینوں بڑا سونا ٹھکانا عزیز مصر دے کر دے دیتا میں چنگا کھادا چنگا پہنیا سونا شہزادیاں والی زندگی ایتھے گزاری ہے انہ ربی احسن مثواج انہ لا یفلح الظالمون جیڑے اللہ نے میرے ایڈا سونا ٹھکانا دیتا میں او دے سامنے او دیاں نافرمانیاں کیویں کراں جناب یوسف کہندے نے اندر واڑا ہے اوتھے میرا رب مینوں
دیکھ رہا ہے. بولو میرا رب مینو. کیوں بھی جناب یوسف علیہ السلام نے برائی اللہ تو ڈردیاں چھڈی سی نا, صرف رب دے ڈر تو چھڈی سی نا. دلیل بھی سامنے آ گئی. حضرات جس ویلے اللہ تو ڈردیاں برائی چھڈی ہے, نتیجہ کی نکلیا کہ اللہ نے ویکھ لو کنیاں عزتاں عطا کیتیاں. ایک وقت آیا تے اللہ نے بھی اللہ نے انہاں نوں مصر دا ملک عطا کر دیتا. چلدیاں اے بھی ونڈ کر دیاں. کئی لوگ کی کہندے نے کہ او دی زلیخا دی شادی حضرت یوسف دے نال ہوئی سی, اے جھوٹ ہے. بدنام عورت اللہ نے نبی دے گھر لے ہونی سی, اور بدنامی تے پہاڑی لگی سی, وہ چنگی نیکنا بھی تیری سی نا. تے بدنام عورت اللہ نبیاں نہیں دیندا, نبیاں دیاں جنہیں نبی آپ پاک نے, نبیاں دیاں بیویاں بھی برائیاں تو پاک نے. حضرات عرض کر رہے ہیں حضرت یوسف علیہ السلام دی بات سنائی ہے. حضرت یوسف علیہ السلام جس ویلے اللہ دا ڈر دل وچ رکھیا, کہندے نے فَإِنَّهُ يَرَاكَ, اللہ تے دیکھ رہا ہے. اللہ تو ڈر دیا انہوں نے برائی چھڈی تے اللہ نے نیکی دا بدلہ کی دیتا. عزیز مصر بنا دیتا ہے, مصر دا تخت عطا کر دیتا ہے. حضرات آؤ قرآن دے وچوں ایک ہور واقعہ میں تواڈے سامنے رکھ دیواں. جوان دا نام ہے حضرت موسیٰ علیہ السلام. حضرت موسیٰ علیہ السلام فرعون دے گھر پلے, فرعون دے گھر پلے. تے اے بھی ونڈ میں اگے میرا خیال شاید اتنے کیتی سی. او جڑی گل مشہور ہے نا, مشہور گل اے وے کہ موسیٰ علیہ السلام اجے پیدا نہیں سن ہوئے. نجومیاں نے گل کہی جدو خواب آیا نا فرعون نو, وہ دی تعبیر انہاں کڈی, بنی اسرائیل دے وچ ایک بچہ پیدا ہوئے گا جڑا تیرے تاج و تخت نو ختم کر دے گا. وہ کہندا یہ گل ہے تے میں بنی اسرائیل وچ بچہ پیدا ہون دینا ہی نہیں. انہیں بچے مروانے شروع کر دیتے. اخیر بچے بڑے گھٹ ہو گئے. ہن لوکاں کیا بھی حقیر کم اسی انہاں تو کروانے آ سارے, تے جے سارے مر گئے تے پھر انہاں دا کم کیڑا کرے گا. انہیں آکھیا اچھا 1 سال مار دو, 1 سال زندہ رکھ دو. جڑا جھوٹ ہوں پیراں تو پھڑیا جاندہ, یہ پیراں تو پھڑیا گیا. ہن فرعون نو تو وہی آ گئی سی, غائب ہو گیا سی کہ جڑے سال میں چھڈن دیا, اس سال موسیٰ پیدا نہیں ہونا تو دوجے سال ہی ہوئے گا. پھڑیا گیا نا پیراں تو. اچھا اگلی گل, اے جڑی گل مشہور ہے نا کہ موسیٰ دی پیدائش دے ڈر تو بچے ماردا سی, جھوٹ ہے. بچے مارے نے انہیں, پر کیوں وہ میں قرآن چو دسنا. سورۃ قصص 20 پارہ اللہ پاک ارشاد فرماندے نے, فرمایا حضرت موسیٰ بھی بات کرن لگے, فرمایا فرعون کون ہے؟ اللہ دا قرآن کہندا وا ان فرعون علا فی الارض وجعل اهلها شیعا یستضعف طائفة منهم یذبح ابناءهم ویستحیی نساءهم انه کان من المفسدین. فرمایا فرعون کون زمین دے اوتے غالب سی بادشاہ سی, اور انہیں واجہ اعلی اخلاہا شیعہ اپنے ملک دے رہن والیاں نو ٹولے ٹولے کر دیتا, مذہبی جماعتاں بنا دیتیاں, سیاسی جماعتاں بنا دیتیاں, تاکہ نہ اے لوکی کٹھے ہون تے نہ میرا تخت الٹن. کافراں دی سیاست اے لوکاں نو پاڑ کے رکھو, مسلمانہ دی سیاست وے واعتصموا بحبل اللہ جميعا ولا تفرقوا واذكروا نعمت اللہ. حضرات مسلمانہ دی سیاست ہے کہ سارے کٹھے ہو جاؤ, کافراں دی سیاست ہے کہ پاڑ کے مارو, ٹولیاں بنا دے وہ, یونیناں بنا دے وہ, سکولاں دے 2-2 3-3 یونین لڑائیاں ہوندیاں رہن, الیکشن ہوندے رہن, محلیاں میں 2-2 3-3 تنظیماں لڑائیاں ہوندیاں رہن, الیکشن ہوندے رہن, حتیٰ کہ مذہبی جماعتاں وچ بھی تنظیماں بنا دتیاں, گروپ بنا دیتے, الیکشن ہوندے رہن, لڑائیاں ہوندیاں رہن, کٹھے ہو نہیں نہ. کیوں جی ہوئی نے کہ نہیں پڑھی صاحب ہے مذہبی جماعتوں میں الیکشن دا جھگڑا تے لڑائی. یہ سیاست کفار دی رہی ہے کہ مسلمان کہ لوگ اکٹھے نہ ہوں.
فرعون نے سیاست کھیڑی انہوں نے پاڑ کے رکھنا ہے. اچھا جی ہوں ایک ٹولا جڑا بنی اسرائیل دا بڑا وڈا قبیلہ ہے انہاں نوں پاڑنا چاہندا ہے پاڑ دے نہیں کہندا ہن انہاں دا حل کی کراں کیویں انہاں نوں کمزور کراں. قرآن کہندا یستضعف طائفۃ منھم یذبح ابناءہم ویستحیی نساءہم. حضرات قرآن نے کہہ دیتا ہے فرعون نے پھر انہاں نوں کمزور کرن دے واسطے انہاں دے بچے مروانے شروع کر دیتے انہاں دیاں بچیاں زندہ رکھیاں نے. حضرات قرآن نے بیان کر دیتا ہے کہ موسیٰ دی پیدائش دے ڈر تو بچے نہیں سی مرواندا بلکہ انہاں دے قبیلے نو کمزور کرن دے واسطے مرواندا سی. حضرات ایک اور بھی عقلی دلیل دے دیواں کہ پہلا 3 نجومیاں نے کہہ دیتا اگر اس روایت نو لئیے پہلا نجومیاں کہہ دیتا کہ بچہ پیدا ہونا ہی تیرے تاج و تخت نو ختم کرے گا. تے جدوں موسیٰ فرعون دے گھر پرن ڈے آسی ادوں نجومی مر گئے سن. نہیں گل دی سمجھ آئی او پہلو تے انہاں نوں پتہ لگ گیا غائب ہو گیا کہ موسیٰ پیدا ہونا تے تینوں مارے گا. تے جدوں موسیٰ پیدا ہو کے فرعون دے گھر پلن ڈیا ادوں مر گئے سن. ادوں نہ کیوں نہ آ کے دسا بھی وہ تے تیرے گھر ہی پلن ڈے آ کیوں بھی جھوٹ پھڑیا گیا کہ نہیں. ہاں میں کہنا تھوڑی جی غور کر لیا کرو جھوٹ آپ ہی پھڑ کرتا ہے. حضرات گل لگا کرنا ہے گل میں کر لگا مضمون دے بتا ہر جزاء الاحسان الا لسان. حضرت موسیٰ پیغمبر جس ویلے جوان ہو جاندے نے ودخل المدینۃ علی حین غفلۃ من اہلھا فوجد فیہا رجلین یقتتلان ھذا من شیعتہ وھذا من عدوہ فاستغاثہ الذی من شیعتہ علی الذی من عدوہ فوقظہ موسیٰ فقضى عليه قال هذا من عمل الشيطان إنه عدو مضل مبين. حضرات اللہ پاک دے قرآن تے غور کر دے جایا دے. اللہ پاک دے قرآن نے کیا دیتا موسیٰ پیغمبر جوان ہوئے سمجھ آ گئی سی کہ میں فرعون دے گھر پلیا ضرور ہاں پر میں ہے ایدی قوم دا نہیں ہے میں بنی اسرائیل دا. تاسی نا اپنے بنی اسرائیل قبیلے دی ہمدردیاں بڑیاں کردے سن. شہر دی گلی چ لنگن ڈے نے ٹائم کیڑا سی جدو لوکاں دی آمد و رفت گھٹی سی. اس ٹائم تے نا گلی چو لنگے 2 بندے پہ لڑن ایک فرعون دی قوم دا ایک انہاں دی قوم دا. ہن انہاں دی قوم دے بندے نے استغاثہ کیتا آیا جے میرا تاواں کریا جے آ بندہ مینوں مار چلے آئے. حضرات را توجہ کریا جے تحت الاسباب یعنی جتھے سبب موجود ہے. دیکھو نا موسیٰ علیہ السلام کو سبب سی ہاتھ موجود نے زندہ نے لاگے جا سکتے ہیں. ہن مدد جدو بندے کو اسباب موجود ہون بندہ مدد کر سکتا ہے وہ مدد منگنی جائے. لیکن جہدے کول اسباب نہ ہون جڑا فوت ہو جاوے اودے تو مدد منگنی جائز نہیں. حضرت موسیٰ پیغمبر علیہ الصلوۃ والسلام سیدنا موسیٰ علیہ السلام دی بات کر رہے ہیں. حضرت موسیٰ پیغمبر علیہ الصلوۃ والسلام نے انہاں دے کولوں مدد منگدا تے جاندے نے. حضرت موسیٰ نے غصے دے نال فرعون دی قوم دے بندے نوں مکا ماریا. مکا تھاں ٹکانے وج گیا. بندہ پار بولیا سر پھڑ کے بہ گئے یا اللہ میں تے تران لگا سا. ہاتھی بڑا بھارا سی ترانا کادا تھا ہاتھی ایڈا بھارا سی مالا کول موت دے چہرے تے مارے ہنڈیلا نکل گیا سی. صحیح بخاری وچ آندی رہے ہاتھی بڑا بھارا سی نبی موسیٰ علیہ السلام دا. مکا ماریا بندہ مر گیا. کہنے کہ یا اللہ میں مارنا نہیں سا. اللہ میرے تیری ذات دی قسم ہے تو جاننا میں مارنا نہیں سا چاہتا ایویں مر گیا. ماڑی جی گل نال 302 دا کیس.
حضرت موسیٰ علیہ السلام ہن ڈردے ڈردے رات گزار دے نے، اللہ تو معافی پہ منگ دے نے، یا اللہ پردے پالا تے معاف کر دے۔ پھر جس ویلے چڑھدا ہے فاصبح فی المدینہ خائفا یترقب فاذا الذی استنصره بالامس یستصرخه قال له موسیٰ انک لغوی مبین۔ موسیٰ علیہ السلام دجا دن ڈردے ڈردے پھر وہ گلی چ لنگے، ویکھیا وہ کل والا اپنی قوم دا لڑاکا جو ہور نہ لڑن دے۔ موسیٰ جی آیا جے، ایک آیا جے، ایک مکہ ہور لایا جے۔ موسیٰ علیہ السلام دا آگے آئے، فرمان لگے ہو تو لڑاکا ہی انہا کا لکا بھی یوم مبینو، تو سرکشی ہے، لڑاکا ہی ہر وے لڑائیاں رہندا رہنا۔ اللہ اکبر۔ حضرت موسیٰ علیہ السلام دوسرے نہ اینی بات کہندے نے تے انہاں دے ولے آئے نے۔ قرآن کہندا فلما ان اراد ان یبطش بالذی هو عدو لهما قال موسیٰ اتريد ان تقتلنی کما قتلت نفسا بالامس ان تريد الا ان تكون جبارا فی الارض وما تريد ان تكون من المصلحین۔ اللہ پاک فرماندے نے حضرت موسیٰ پیغمبر دا ارادہ سی کہ چلو فرعون دے بندے نو ترانا تے اپنے نو بھی سمجھانا کہ رو لڑائیاں نہ لیا کر، لیکن چونکہ غصے نہ کہندے لڑاکیاں تو رو لڑدا رہنا، اینی گل کیتی تے انہاں ول ٹر پے، اونوں اگوں شبہ پی گیا ہن موسیٰ مینوں مکہ مارن آیا۔ او بنی اسرائیلی انہیں آخیا کل مکہ انہوں مارے اج میرا کام کروں، کل انہوں مار چھڑے مکہ مار کے اج مینوں مار رہی۔ اینی گل انہیں کئی، وہ جڑا فرعونی سی نا قبطی، انہیں اسی ویلے سنیا تے مٹھیاں بند کر کے دوڑ آ گیا، انہیں کہا کل دا قاتل لبن ڈے ہاں، پتہ نہیں وہ بندے نو کنے ماریا تے موسیٰ قاتل ہے۔ پھر انہوں جا کے دسیا بھی قاتل موسیٰ ہی۔ انہیں کہا اچھا میرے گھر پلے تے میرے بندے مارے، یہ کدھر دی گل؟ بندے مگر لا دیتے، فوجی سپاہی لا دیتے، جاؤ پکڑ کے لے آؤ، سپاہی لا دیتے جاؤ پکڑ کے لے آؤ۔ اللہ تعالیٰ رحم فرمائے، اللہ تعالیٰ پولیس والے نے بھی ایک حدیث یاد کرنے دی توفیق دے، میرے وقت دھیان کرو نہیں تو پڑھ دے، ایک حدیث سانوں بھی یاد کرنے دی توفیق دے تے پولیس والے نے بھی سنا دیا۔ ایک شرط تے کہ حدیث نو عام کرنا جے، مسلم دی حدیث جے صحیح، نبی پاک فرماندے نے دو قسم دے لوکی میں نہیں دیکھے لیکن آن گے ضرور، ہون گے پکے دوست ہی۔ فرمایا او دو قسماں چو کیڑیاں قسماں نے؟ فرمایا ایک قسم عورتاں دی ہے جنہاں لباس پایا ہوئے گا لیکن ہون گیاں ننگیاں، لباس یعنی اتنا تنگ لباس جسم دے اعضاء نظر آن گے، یا بریک لباس فرما جس کپڑے پام دے باوجود ننگیاں تے چلن دا انداز نخریاں والا ہوئے گا، اپنی گردن تھوڑا جا جھکا کے چلن گیا، کبھی ادھر کبھی ادھر۔ نبی علیہ السلام نے فرمایا اجے نہیں آئیاں لیکن ہون گیاں دوست کی۔ دوجے نمبر تے آپ نے فرمایا او قوم اونا دے ہاتھ اندر گاں دی پوچھل دی شکل اندر جی میں لمبی پوچھل ہوتی ہے، اسی طرح سدھی تے لمبی اونا دے ہاتھ اندر کوڑے ہون گے۔ فرمایا ایویں بلا وجہ لوکاں نو مار دے پھرن گے، او بھی دوزخی۔ ڈنڈے کنہاں دے ہاتھ ہوندے نے؟ بس اگوں آپ سوچ لیا جی، ایویں بلا وجہ جنوں مرضی کٹنا شروع کر دے بغیر تحقیق تو۔ چوری ایک نے کیتی ہے، وہ نس گیا تے پھڑ لیا وہ بھرا نو کٹن لگ پے۔ چوری کسے نے پھڑیا کوئی؟ حضرات چلو خیر اگے گل کر،
میرے دوستو تے ویرو ہونے جناب سپاہی آ جاندے نے پولیس والے آ گئے حضرت موسیٰ پیغمبر دے پیچھے آ جاندے نے حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام نو پھڑنا چارا کردے نے لیکن ہن نیکی دا بدلہ نیکی وجاء رجل من اقصى المدینہ یسعى قال یا موسیٰ ان الملأ یأتمرون بک لیقتلوک فاخرج انی لک من الناصحین حضرات وہ نیکی دا بدلہ نیکی ملن لگا ہے حضرت موسیٰ نے نیکی کی تھی لیکن وہ بندہ کو سپ بن گیا انہیں الٹا نیکی نو ضائع کر دیتا لیکن موسیٰ نبی نے تے نیکی کی تھی ہے اور اللہ نیکی دا بدلہ لگا دین حضرات میرے ویرو تے پایو لوکاں نال نیکیاں کریا کرو اگر لوکی تانوں ادا بدلہ نہ دین گے او اللہ تے بدلہ دے گا بندے بے قدرے ہوندے نے پر اللہ تو وڈا قدردان اللہ دی قسم نیکیاں رب واسطے کرو ویکھو رب تانوں پاک کیویں لاندا بندیاں واسطے کبھی نیکی نہ کرو بندیاں تے نیکیاں پر واسطے اللہ دے حضرت موسیٰ نے اللہ واسطے نیکی کی تھی تے اللہ نے اجر کی دیتا ہے اللہ اجر دیتا ہے کہ بندہ فرعون دے محلے وچوں دے دفتر چوں بندہ بھیجیا ہے بھی اونا فرعونی بندہ ہے آ کے کہندا موسیٰ جنی جلدی ہو سکدی ایتھوں نکل جا تیرے برٹ گرفتاری جاری ہو گئے نہیں تینوں پکڑن والے آ رہے نہیں میں تیرا ہمدرد ہاں حضرات اللہ نے نیکی دا بدلہ نیکی دیتی کہ موسیٰ نے اطلاع دے دیتی موسیٰ مصر چو نکل گئے مدین دا رخ کر لیا فخرج من خائفا يترقب قال رب نجني من القوم الظالمين اللہ پاک دے قرآن تے غور کریا جے قرآن کہندا موسیٰ پیغمبر نکلے خائفا يترقب ڈردے ہوئے نکلے یا ترقب دا معنی پریکٹیکل طور سے میں تمہیں دس دیا اے یا ترقب میرے وال دھیان کرے جی اے یا ترقب دا معنی جدو بندہ ڈریا ہوئے نا دوسرے کو پھڑنا آ گیا وہ ہاتھ نہیں گیا پھر ٹوڑا جاتا ہے پھر وہ ہاتھ نہیں گیا یا ترقب خائفا یا ترقب اس طرح ڈردے ہوئے حضرت موسیٰ پیغمبر نکلے اللہ تو دعا پہ کر دینے تے گئے کدھر نے ولما توجہ تلقاء مدین قال عسى ربي ان يهديني سواء السبيل حضرت موسیٰ پیغمبر دعا کر دے اللہ توکل ٹر دے جاندے نے مدین شہر ول جاندے نے فلما ورد ماء مدین وجد علیہ امة من الناس یسقون ووجد من دونهم امرأتین تذودان قال ما خطبكما قالتا لا نسقي حتى يصدر الرعاء وأبونا شيخ كبير حضرت موسیٰ علیہ السلام ترجمہ تو حدیث اپنی بولی چ نسیا موسیٰ دیر نہ لائی مدین کھوتے آیا پانی پلاون لوکی اوتھے ڈنگرا شور مچایا تے دو جوانا لڑکیاں ڈٹھیاں بکریاں چارن آئیاں پانی پیاون کارن لے آئیاں بکریاں بہت تہائیاں لڑکیاں روک دیتا ہے بکریاں کارن لوگ پہ آون پانی
موسیٰ کے آنی تسی کیوں روکو دسو اصل کہانی تے لڑکیاں دسیا جس دم لوکی پہ آمن پانی سارے بچیا کھچیا اسی پلائیے رب دے کم نیارے تے بوکا پارا ساڈے کولوں کھچیا مول نہ جاوے بڈھا باپ تے ویر نہ کوئی پانی کون پلاوے حضرت موسیٰ پیغمبر علیہ السلام پوچھتے نے اے بچیوت کی گل ہے تسی پانی کیوں نہیں پلاندیاں ہونے بچیاں بولیاں ایک اللہ دے نیک ولی دیاں بچیاں نے نیک ولی دیاں ہاں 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 توجہ میرے وال کرو میں کی کہہ رہا اے لڑکیاں کون نے اللہ دے ایک نیک بندے اللہ دے ولی صالح دیاں لڑکیاں نے مشہور ہے کہ لڑکیاں حضرت شعیب دیاں نے لیکن بات غلط ہے ہاں دلیل میں قرآن چو لگا دے صرف غور کرن دی لوڑ ایمان نہ کھیڑے آپ ہی ہوئی جاندے اب 12واں پارا کڈو تے سورت دا نام سورت ہود اللہ اکبر اللہ اکبر بھائی میرے بھائیو ہن مینوں جدوں نکھیڑے دا پتہ لگ گیا جے میں بھی اکھاں بند کر کے گول گول گل کری آواں مینوں پتہ ہے میرے بارے لوکی گلاں بڑیاں کردے پر جے میں لوکاں دیاں گلاں تو ڈراں میں کل قیامت نو اللہ نو جواب کی دیاں گا جے میں حق چھپایا میرے منہ وچ اگ دی لگام پینی مینوں او تو ڈر بڑا ہے ہاں جڑے ساڈے فوج شدگان بزرگ گزر گئے یا زندہ جنہاں نے پیچھے ہو رہی گلاں کر لیاں اللہ معاف کرے میں مثال دینا ہونا امجد بھائی میرے جان دے مثال دینا ہونا اخبار چھپدا ہے اخبار دی ہر خبر سچی ہے بولو تے صحیح اور ڈاکٹر سلیم صاحب ویڈیو بنانا کلے بولی جا رہے تھی بول دے نہیں یار بھائی بھائیو دسو اخبار دی خبر ہر جھوٹھی ہے نہیں کچھ جھوٹیاں کچھ خبر چھپی لاہوروں فلانے محلے چاہ واقعہ ہوا تو خبر تساں پڑھ کے سنا دیتی ہن تہاڈا قصور نہیں امجد یزدانی صاحب گئے لاہور انہاں آخیا میں جا کے تحقیق کر کے ہونا یہ گئے اس محلے کرایہ لا کے گئے ٹائم کٹ کے گئے دکان بند کر کے گئے یار میں پتا کرا گل صحیح ہے اوتھے جا کے خبر دا پتا کیتا کہنے لگے سمجھ اس گل دا پتا بھی نہیں یہ آ کے کہنے لگے بھائیو خبر آئی سی پر ہے جھوٹھی ہے ہوں پہلا جنہیں بیان کر لئی او دے تے گناہ نہیں پر جدو ہوں پتا لگ گیا جھوٹھی ہے غلط ہے ضعیف ہے من گھڑت ہے ہوں جڑا بیان کرے گا یہ مطلب انہیں جان بوجھ کے کذب بیانی کی بات ہی سمجھ آ رہی ہے بھائی بولو بولو بخاری مسلم تو علاوہ ہر کتاب اندر کچیاں بھی نے گلاں پکیاں بھی نے اللہ نے ایسے بندے دنیا دے پیدا کیتے جنہاں نے چھانٹی کر کے بخارتے ہیں حضرات تھوڑی جی مت کی لوڑ ہوتی ہے سند پڑھو تے روایت دا بھی پتہ چل جاتا صحیح ہے کہ ضعیف ہے اللہ اکبر اللہ اکبر میں انشاءاللہ قرآن پاک چرچ کرنا سننا پڑھیے نا میں پہلے تباہ ہو سی کچھ شکر اللہ دا اللہ نے تباہ بدلی ہے تحقیق دا اللہ نے موقع بخشیا توفیق دیتی میں پچھلے سال تحقیق کر رہا میں موضوع بیان کرنا سی رسول اللہ علیہ السلام تو پہلے زمانہ جاہلیت میں وہ سوچیا کہ کو واقعہ ہوں کہ زندہ لڑکی نو دبن والا میں کہ یارو واقعہ بڑا لوگوں کو متاثر کرتا ہے تو میں بیان کر دینا جسے میں وہ اثر کڈیا سن دارمی پہلی جلد پہلا باب وہ کڈیا الوزین بن عطار آدھی ہے نبی علیہ السلام دی نبی علیہ السلام تو بعد 169 سال بعد جمے گل سمجھ آ رہی الوزین بن عطار آدھی نبی علیہ السلام دی وفات تو 169 سال بعد پیدا ہویا ہے پھر جوانی ویلے بھی تو کوئی 10 سال لنگے نا پھر لگا روایتاں بیان کراں
یہ ڈائریکٹ روایت بیان کرن دیا کہ نبی پاک کو ایک بندہ آیا تے انہیں گل کہی آ حضرت میں اس طرح سفر تے چلیا، بیوی امید اندر میں چھوڑ گیا، بعد بچی ہوئی، بیوی نے ماریا نہ، بچی سیانی ہو گئی، پھر میں انہوں مارن واسطے ٹوئے پٹنا لفظ تے کتے ہے ہی نہیں نا، ٹویا پٹ کے دبنا یہ تو لفظ کتے ہے ہی نہیں، نہ جھوٹے نہ سچے، خوب چھٹنا لفظ نے، یا حضرت میرے گھر دے قریب خوہ سی، وہ جا کے میں بچی نو چھوڑ دیتا، بچی اتنے بابل یا آبا دی دعائی دے رہی۔ میں واقعہ تو بڑا متاثر میں بیان کرنا، لیکن جب میں ابھی حقیقت دیکھی میں کیا ہوں ایک بندہ نبی پاک تو 169 سال بعد پیدا ہو کے وہ گل کرن دیا بھی نبی پاک دے سامنے واقعہ ہویا، یا تو کسی تابعی دا نام لوے پھر وہ صحابی دا نام لوے کہ فلانے صحابی دے سامنے واقعہ ہویا، جب صحابی دا نام نہیں لے رہا، تابعی دا نہیں لے رہا، یہ مطلب یہ وہی ہو گئی بیان کم ہویا سی۔ اس طرح روایتاں دی پہچان کری دی ہے حضرات، اتوں پھر پکا پتہ لگ گیا کہ روایت من گھڑت ہے، وزیر بن عطا نے بیان کیتی ہے۔ اسی طرح کئی روایتاں مشہور، ہن حضرت حلیمہ دائی دا واقعہ تھوڑا مشہور ہے، ساریا دائیاں آئیاں بچے چک کے لے گئیاں، نبی پاک نو دائی نے چکیا، حلیمہ نے سواری تیز ہو گئی، سینے میں دودھ آ گیا، پھر جناب اگے انہوں نے گھر گئے، ڈاچی تھلے دودھ آ گیا، بکریاں جتھے جان چر چک کے آن، رج کے آن، بکریاں دودھ دین، شیما پہن لوڑیاں دے، اتنا بڑا واقعہ ہے، لیکن سند دی ضعیف ہے، دو راوی نے دی سند اندر، جہم بن نبی جہم اور یہ استاد دے نام دے بھی پتہ نہیں مسلمان ہے کافر ہے، وہ چنگا مندا پتہ ہی نہیں ہے کون ہے، ہن جدا پتہ ہی نہیں وہ گل تے عمل کر لو گے۔ آؤں دی روایتاں دی پہچان دا طریقہ تھوڑا جا میں تمہیں دسیا، یعنی مائی مانا پورا واقعہ بے بنیاد تے من کر پورا واقعہ لوری دین تک۔ حضرات توجہ، مینو پتا میرے کئی بھرا گسا کر جاندے نے، اے لگا پرانے بزرگاں دے کیڑے کڈن، اللہ دی قسمیں کیڑے نہیں کڈدا، میں کسی دے کیڑے کڈن تو اپنے کڈن دیا پہلا، میری کتاب موائدے چیما خطبات چیما جنیاں دئی فرماتا میں ساریاں کڈ کے باہر رکھ چڑیاں، پھر میں تے بیان بھی کرنا ہونا کہ یار روایت میں بھی بیان کرتا رہا، لیکن مجھے پتا نہیں سی، ہن پتا لگ گیا سچائی یہ نام ہے، اپنی غلطی نو بندہ غلطی منے۔ حضرات گل کر رہا تھا حضرت موسیٰ علیہ السلام جڑیاں بچیاں نہ مخاطب ہوئے، وہ بچیاں کون نے؟ اللہ دے قرآن نے سورت ہود اندر بیان کر دیتا ہے، سورت ہود پڑھ کے دیکھو نا، جتھے حضرت شعیب علیہ السلام دا ذکر آیا نا، حضرت شعیب علیہ السلام اپنی قوم نو واز کردے نے، تبلیغ کردے نے، تے واز تبلیغ کردیاں حضرت شعیب علیہ السلام نے کی کیا؟ فرماندے نے اے میری قوم دے لوکو، اے میری قوم دے لوکو، میری نافرمانی نہ کرو، ایمی میری نافرمانی نہ کرو، با یا قوم لا یجرمنکم شقاقی ان یصیبکم مثل ما اصاب قوم نوح او قوم ہود او قوم صالح۔ حضرت شعیب اپنی قوم نو کہندے نے اے میرے لوکو، ایویں بلا وجہ میرے حکماں دی نافرمانی تے مخالفت نہ کرو، کتے ایسا نہ ہووے نے متا میری نافرمانی دی کرن دی وجہ تو تواڈے تے حضرت نوح دی قوم دی طرح عذاب نہ آ جاوے، حضرت ہود تے صالح دی قوم دی طرح عذاب نہ آ جاوے۔ اگے کی کہندے نے وما قوم لوط منکم ببعید، اب 12واں پارا سورت ہود جے تے آیت دا نمبر 90 جے، ہاں 99 اللہ پاک دے قرآن نے بیان کر دیتا ہے۔ حضرت شعیب فرماندے نے میری قوم دے لوگو، پہلا حضرت نوح دی قوم دا ذکر کیتا، دور گزری سی، پھر صالح دی ہود دی قوم دا تذکرہ کیتا، پھر بعد اندر فرماندے نے وما قوم لوط منکم ببعید، او میری قوم دے لوگو، لوط علیہ السلام دی قوم دا زمانہ دور تے نہیں، تواڈے نیڑے گزرے آئے۔ لو میں مثال دے کے سمجھانا، کشمیر میں چلاب آیا پچھلے سال آیا نا بھائی، ہن میں تانوں کہاں قوم دے لوگو، میرے بھراؤ دوستو ویرو، اللہ تو ڈرو، عذاباں تو ڈرو۔ اب دیکھو کشمیر دا عذاب کو تواڈے تو دور تے نہیں نا، کیوں بھی میں کہہ سکنا نا، کیونکہ قریب دا زمانہ ہے تے ابرا کافر دی فوج گرک ہوئی ہے نا،
وہ پرانا واقعہ میں کہہ سکنا کہ وہ تھوڑے تو دور نہیں، نیڑے ہی ہے. یہ مطلب ہے نیڑے انہوں کہ نیڑے ہے وے. قرآن پاک جو ثابت ہویا کہ حضرت شعیب دا زمانہ حضرت لوط دے زمانے دے بالکل قریب قریب ہے، اور حضرت لوط دا زمانہ کیڑا ہے؟ حضرت ابراہیم دا زمانہ ہے. حضرت ابراہیم دا زمانہ حضرت موسیٰ دا تے حضرت ابراہیم دے درمیان 400 سال تو زیادہ فرق. بات بھی سمجھ آئی دے نہیں آئی؟ اور موسیٰ علیہ السلام حضرت شعیب دے جوائی کنے بن گئے؟ شعیب علیہ السلام تے حضرت موسیٰ تو 400 سال پہلے ٹر گئے دنیا تو. اچھا مینوں کچھ نہ کیا جے تفسیر ابن کثیر پڑھ لیا جے، ایسے آپ دی تفسیر آ جڑی میں بابو ناسیخ کبیر یہ تفسیر پڑھیا جے. حافظ ابن کثیر رحمۃ اللہ علیہ فرماندے نے کئی روایتاں وچ ذکر آیا ہے کہ حضرت موسیٰ دے سہرے دا نام انہاں لڑکیاں دے باپ دا نام شعیب ہے، لیکن فرماندے نے جنیاں بھی روایتاں آئیاں نے نا کہ جنہاں وچ آیا انہاں دے باپ دا نام شعیب ہے، ساری روایتاں ضعیف نے، ایک بھی صحیح نہیں. لو انہاں بھی فیصلہ کر دیتا ہے حافظ ابن کثیر رحمۃ اللہ علیہ. حضرات اللہ پاک دے قرآن تے غور کر دے جایا جے. قرآن تے اللہ پاک فرماندے نے حضرت موسیٰ پیغمبر آئے. حضرت موسیٰ پیغمبر نے جس ویلے نہ بچیاں دا ماجرا سنیا فرمایا فسقا لهما ثم تولى الى الظل فقال رب انی لما انزلت الی من خیر فقیر. اللہ پاک فرماندے نے حضرت موسیٰ پیغمبر نے جس ویلے انہاں دی گل سنی تے ترس آ گیا. اے گل سن کے موسیٰ تائیں ترس دلے وچ آیا، کھچ کے بوکا کلے ویکھو پانی رج پلایا تے پانی پلا کے فارغ ہوئے تھلے رکھ دے آئے. کئی دناں دے بھکھے تھکے دعا نو ہاتھ اٹھائے دعا کی کردے نے فلما دعا پہ کردے نے رب انی لما انزلت الی من خیر فقیر. دعا کر دے دعا کر رہے نے دعا کر رہے نے دعا کر رہے نے. ایک نسخہ دسدیاں قرآن پاک دے وچوں میں ازمائے اجے. کاروبار کرن جاندے ہو جس ویلے کاروبار شروع کرو نا نال کاروبار کر دے جاؤ تے نال لفظ یاد کر لو رب انی لما انزلت الی من خیر فقیر. شروع تو درود پاک پڑھ لیا جے تے اللہ دی حمد و ثنا کر لیا جے، نالے کام کر دے جاؤ نالے وظیفہ پڑھ دے جاؤ. مہینے بعد اللہ دے فضل و کرم دے نال دیکھو گے تہاڈی توقع تو ود اللہ تانوں ترقی دے دے. میں ازمایا جے نسخہ ہے اور کیوں نہ ازماواں؟ قرآن نے دسیا موسیٰ نبی ازمایا. ہاں ہم جیسا کہتے ہیں بچیاں کون سن؟ انہاں دا بچیاں دے باپ دا نام نہ قرآن چو ثابت ہے نہ حدیث چو ثابت ہے. جدو صحیح سند تو ثابت ہی نہیں اسا انہاں دا نام لینا نہیں. جے نہیں تے نبی لکھ تو اتے ہوئے نے، مینوں سارے نبیاں دے نام ثابت کرو. جے نہ ہی وعدے کرنا ایمان ہے، جے نہ وعدے کرنا ضروری ہے، مینوں انہاں نبیاں دے سارے نبیاں دے نام دسو کہ سارے نبیاں دے نام کیا نے؟ کیوں جی سارے نبیاں دے نام آدھے آئے نے چند نبیاں دے، چند نبیاں دے. میں نہ 50 نبیاں دے بھی نہیں، 50 تو چلے. ضروری نہیں کہ نام واضح آئے، ضروری ہوے جو بات آئی وہ سامنے آئے. لو میں گل مکان لگا. اللہ پاک ارشاد فرماندے نے
حضرت موسیٰ پیغمبر نے پانی پلایا تے رخ تھلے ٹر گئے تے بچیاں بھی گھر چلیاں جاندیاں نے اپنے ابو نو جا کے کہندیاں نے ابو جی گل دے اس طرح ہے تے بندہ ویکھیا بڑا ایک سیاںا ہے لڑکیاں آکھیا باپ پیارے بندہ ایک سیانا شرم خیات طاقت والا پتہ نہیں کتھے جانا اے گل سن کے باپ پیارا لڑکی نو فرماوے سد لیا تو اس نو جا کے اپنا حال سنا دے پھر اللہ پاک دے قرآن نے بیان کر دیتا فجاءتہ احداہما تمشی علی استحیاء قالت ان ابی يدعوك ليجزيك اجر ما سقيت لنا فلما جاءه فقص عليه القصص قال لا تخف نجوت من القوم الظالمين اللہ پاک دے قرآن نے بیان کر دیتا ہے دعا دے وچ ایک بچی اوندی ہے انہاں نو بلان دے واسطے اوندی ہے انہاں نو آندی ہے آؤ جی جوان تانوں میرے ابو پہ بلاندے نے تاکہ جڑی تساں ساڈے بکریاں نو پانی پلایا میرا ابو تانوں اے دی مزدوری دے دے حضرت موسیٰ پیغمبر چل پیندے نے اے بچی اگے وے موسیٰ پیچھے وے حضرات مستدرک حاکم اندر صحیح سند دے نال موجود ہے حضرت موسیٰ پیغمبر فرماندے نے پیچھے ہو جا کیونکہ اسی عورتاں دے پیچھے چل دے نہیں پیچھے آ جا جدھر مڑنا ہوئے گا مجھے دس ہی جائیں اللہ اکبر جناب موسیٰ علیہ السلام جوان نے لڑکی بلان آئی جوان ہے موسیٰ نبی اجے نبوت دا اعلان نہیں کیتا جوانی پر جوانی طاقت بھرپور طاقت ہائے بیگانی لڑکی بلان آئی پیچھے آ جا اسی تے کدی بگانیاں بیبیاں دے پیچھے نہیں چلدے ساڈا نظر نہ ہونا تے پے تے جوانا تیری جوانی دا دھیان میں ایتھے بیٹھے ہیں او تینا کلیاں تے کو کالی برخے والی بیبی بیچاری لنگ جے تیریاں نظراں وچ کھبیاں رہندیاں تے دل کرے وچوں پتہ بات لگے میری اماں ہی جان رہی سی اوتھے پیا وا دے کسدا اللہ اکبر اللہ اکبر میرے ویرو تے دوستو دسنا چاہنا حضرت موسیٰ پیغمبر جس ویلے گھر چلے جاندے نے ہن دعا دے وچ کنے مشورہ دیتا قالت احداہما یا ابت استاجرہ ان خیر من استاجرت القوی الامین ایک بچی کہندی ہے ابو جی میرا مشورہ بندہ بڑا چنگا جے دیانتدار ہے طاقت والا نو مزدور رکھ لو اچھا ہاں بھی بچیا جوانا گل کر دسو جی کی گل کرنی ہے انی اريد ان انكحك احدى بنتيهاتين على ان تأجرني 8 حجج فإن أتممت 10 فمن عندك وما أريد أن أشك عليك ستجدني إن شاء الله من الصالحين حضرت موسیٰ نو کہندے نے لڑکیاں دے باپ نے کہہ دیتا مہر دے بدلے بکریاں چارے اے ہے مرضی میری 8 برساں دی گل ہے پکی اگے مرضی تیری تیرا میرا ضامن اللہ کر قبول پیارے بیٹی میری بیوی تیری اللہ کم سوارے
حضرت موسیٰ پیغمبر نے دعا کر دیتی ہے، اللہ نے پھل بھی دے دیتا ہے۔ حضرت موسیٰ نو اے کہندے نے، لڑکیاں دے والد کہندے نے 8 سال میریاں بکریاں چار، اے حق میں مقرر کر کے میں اپنی دھی دا تیرنا نکاح کر دینا وا، یہ 2 سال وادو چارے گا تے تیری مرضی ہے۔ حضرت موسیٰ نو اے جوان اے اللہ دا نیک بندہ کہندا ہے، اے گل وچ تیرا میرا ضامن اللہ، تیرا میرا ضامن، تیرا میرا ضامن۔ اج اسی بھی آنے ہاں امجد صاحب ایک کیسٹ دے دو، تہاڈا میرا ضامن اللہ کل پیسے دے دیاں گا، پرت کے امجد دبدا رہے تو تسی دیندے رہا جی۔ اسی رب دیاں ضمانتاں دے کے اللہ دے نام دی بے ادبی کرنے ہاں۔ حضرات اللہ واسطے بے ادبی تو بچو، اللہ دے نام دی ضمانت دیو، پھر دی شرم و حیا رکھو، گل پکی رکھو۔ موسیٰ علیہ السلام دا نکاح ہو گیا، 8 سال بکریاں چاریاں، دسنا کی چاہنا نیکی کیتی، بچیاں دیاں بکریاں نو پانی پلایا، نیکی تے کدے واسطے کیتی سی؟ انہاں نوں پتہ سی کہ مینوں اے کام ہونا تے اس طرح مینوں پھل ملنا ہے؟ پتہ نہیں سی۔ کدے واسطے کیتی؟ کأنہ یرا فإنہ یرا، اس واسطے کیتی مینوں او ویکھ رہا ہے، میں اونوں راضی کرن واسطے نیکی کر رہا۔ حضرات نیکی جدوں بھی کرو رب نو بخان واسطے کرو، اللہ دی رضا دے واسطے کرو، اللہ دی بارگاہ اندر دعا ہے اللہ مینوں تانوں ساریاں نو کتاب و سنت دے مطابق عمل کر کے نیکیاں کرن دی توفیق عطا فرمائے، اور نیکیاں اوہی کرائے جدے تے او راضی ہوئے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔